کرن دا سبب یہ ہویا کہ تھوڑے دن پہلا ٹیلی فون تے مینوں ایک ریٹائرڈ پروفیسر نے فون کیتا، مینوں اللہ تعالیٰ نے پوتا عطا کیتا تے میں او دا نام حارث رکھیا۔ تے ہن میں قرآن مجید دا ایک ترجمہ تے تشریح پڑھی جے تو مینوں پتہ چلیا بھی حارث تے نام جڑا شیطان دا، اس تو حارث ہن مینوں لوگ آندے تو یہ نام بدل دے۔ تد میرا ذہن اس طرح منتقل ہویا بھی ان آیتاں دے بارے ساڈیاں حدیث دی اور تفسیر دی کتاباں ایک غلط قصہ لکھا گیا، بہت خطرناک قصہ اور بالکل انبیاء علیہ السلام دی نبوت نو اڑا دین والا، مگر ساڈی سادگی سمجھ لو کہ دین دے دشمناں دی کامیابی سمجھ لو بھی بڑی بڑی کتاباں جو انہوں نے ایسی چیزاں کو سیڑ دتیاں جنہاں تو لوگ نجات نہیں پا سکتے۔ کتاباں اکٹھیاں کریے اتنے ڈھیر لگ جان کہ بڑے بڑے امام ہیں اور وہ ایک ہی گل بہی چلے جاندے۔ قصہ یہ بنا دیتا ترمذی ہے، مسند احمد ہے، اس تو بیان کر رہا ہوں، مسئلہ بھی بچ آؤ گا توحید دا بیان، مگر یہ سمجھ آئے کہ کوئی علم نہیں، بندہ کوئی کتاب چکیا کہ فلانی کتاب سے میں پڑھا، کتاباں دے اندر وہ زہریلے سپ بیٹھے ہوئے کہ اسلام نہیں برباد کر رہے۔ اس تو ہوش اور بصیرت نال کتاباں پڑھیاں تے عقل نوں ٹکانے رکھنا بھی جڑا اللہ تعالیٰ نے اپنے بارے اپنے نبیاں دے بارے اپنی کتاب دے بارے تصور سانوں دیتا کہ دین آ دستا کہ اللہ اِداں دا رسول اِداں، یہ گل وہ نال میل کھاندی؟ اگر ایسی گل ہے بھی وہ سرے تو دین دی بربادی کر رہی تے اسی اکھاں میٹ کے من لینا۔ سویرے ہی طالب علم بیٹھے سی، میں انہوں نے آکھیا یار گل اِداں دی بن گئی ہے جویں حافظ محمد لکھوی رحمۃ اللہ علیہ فرماؤندے بھئی کوئی خاوند اپنی بیوی نوں چھڈ کے پردیس چلا گیا۔ اے سارے سمجھو ہے کہ اسی انہاں چوں جنہاں تے مثال پھٹ آؤندی کہ اکھاں میٹ کے بہ جانے مولوی کی بیان کر رہا یا کوئی کتاب چک رہی ہے تو منی جانے، سوچن دی تکلیف نہیں کرتے بھی کھڑے ہو کے روک کے سوچ چلی، یہ دین دی جڑ نہیں وڑتی۔ تو چلا گیا، نہ خرچہ بھیجا نہ کوئی خط بھیجا، دیر ہو گئی، بیوی نے خط لکھوا کے نا بھی تیری بیوی بیوہ ہو گئی ہے، دھیان کرتے رہو، تیری بیوی بیوہ ہو گئی، تے نمبردار پنڈ دا جڑا سی وہی لوائی مہر تے خط بھیج۔ خط جسے گیا تو اس بندے خدا دے نے پڑھیا تو رون پہ گیا۔ لوگ اکٹھے ہوئے، انہوں نے آخیا کی ہویا؟ انہیں آخیا یار خط آیا کروں بے میری بیوی بیوہ ہو گئی۔ انہیں آخیا عقل دے آنے تو زندہ ہے، تیرے ہوندیاں بیوی کیویں بیوہ ہو گئی؟ تو مردوں دی بیوہ ہوندی نا۔ سوچ کے آندا بے گل تہاڈی ٹھیک ہے، مگر کی کریے یار پنڈوں خط جڑا مہر ہی آیا، اتنے نمبردار دی مہر لگی۔ اے بیوقوفاں دا ٹولا جڑا اسلام تے اس وے پڑھیا، جنہاں نوں نہیں سمجھ آؤندی بھی یہودیاں نے، عیسائیاں نے، کافراں نے وچ اینا کچھ وار دتا بھی ہن اے اندھا تو من رہیاں گلاں نہیں، سوچنا پر اینا ہی قرآن مجید دی آیتاں دے تحت تسی تفسیراں اٹھاؤ گے تے زیادہ لوگ رڑ گئے بھی یہ قصہ جڑا نا ہے حضرت آدم علیہ السلام تے حضرت حوا علیہ السلام دا، بھی انہاں دے بچے ہوندے سی، وہ جاندے سی مر، مڑ کے حمل ہویا کہ ابلیس آ گیا۔ اس شیطان نے انہوں نے آخیا ہوا گل سن، جن نے جمدے جانے نے جانے مردے، جے بچاؤنا ہی نا یہ بچہ جڑا ہن ہونا یہ نام رکھی عبد الحارث، حارث دا بندہ۔ جے تو پروفیسر غریب نو کہنے آخیا بھائی حارث دے شیطان دا، شیطان نے آخیا بھائی عبد الحارث نام رکھو تد بچنا۔ انہوں نے حضرت آدم علیہ السلام نہ گل کی، حضرت آدم علیہ السلام آکھن لگے وہی خبیث ہی جن نے جنت چوں کڈوایا، یہ نامراد ہے گل نہ من، مگر ہوا مگر پی گئی۔ انہیں آخیا اگے بھی تو جنتوں مینوں ہی کڈایا تے ہن بھی تو مینوں لے ڈبنا، مگر من گیا، عورت عورت ہی ہے۔ آدم علیہ السلام مگر لگ گیا، چلو میری بھی نیت ہے۔ وہ بچہ پیدا ہوا تو پھر وہ نام انہوں نے عبد الحارث رکھا، یہ شیطان دا بندہ وہ بچ گیا۔ اس کہانی تے غور کرو، نہ خدا اولاد دیندا تے بچاؤندا، شیطان بچاؤندا تے ماردا۔ حارث وہ نام عبد الحارث نام رکھوایا تے حضرت آدم علیہ السلام تے حوا بھی وہ کہتے شرک کیتا۔ اے قصہ جڑا انہاں آیتاں دے تحت مفسرین لکھ دے۔ امام ابن کثیر رحمۃ اللہ علیہ نے تھوڑی جی رعایت کی، انہوں نے آخیا یار رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف سے جڑا منسوب بنا کہ حضور نے فرمایا، یہ گل ایڈی ثابت نہیں ہوندی کیونکہ یہ اندر جڑا نا حسن بصری دا بھی اس طرح بیان، دوسری طرف سمرا دا آਉਂਦਾ کہ وہ سمرا دا اپنا قول سی، کتے آਉਂਦਾ بھی حسن بصری تفسیر ہور کردے سی بھی آدم حوا دی گل نہیں عام انسان دی گل، اے تین وجہ بنا بنو کے نا جان چھڑائی۔
مگر اتنے آ کے انہوں نے بھی بیڑا ڈوبتا بھی یہ رسول اللہ نے نہیں کیا مگر حضرت ابن عباس نے کیا. حضرت عبداللہ ابن عباس ابن عباس رضی اللہ عنہ معلوم ہوں یہودیاں تو لے لی گل یعنی اگے تو اگے کھوبے پھسلے جاندے. یہودی اس گل نہیں ہے بھی جہی گل غلط کرو انہوں دے ذمہ لا دو. یہودیاں دی بائبل موجود ہے انہوں دے صحیفے ہے تالمود ہے اتوں کو کڈو اسرائیلی روایت. تسی آپ ایک گل بناؤ مسلمان تو کہہ دو اسرائیلی روایت ہے. یہ بھی ہر مولوی کو چلاکی ہے بھی اسرائیلی روایتاں جاؤ. اسرائیلی یار ایڈے ویلے تے سارے جھوٹ سے اپنے کندھیاں تے اٹھائی جان. کوئی کتاب بخاؤ انہوں دی جی یہودیاں نے لکھیا اپنی طرفوں بنا انہوں دے ذمہ نہ لاؤ. تو اسرائیلی روایتاں سمجھو ایک چال بازی ہے ورنہ یہودیاں دی کسی کتاب دا حوالہ دینا چاہیے. تو آندے ابن عباس رضی اللہ نے ضرور کیا انہوں نے معلوم ہوں یہودیاں تو لے لیا کتے آندے انہوں نے حضرت ابی بن کعب تو لیا. یہ سب گلاں جڑیاں 275 صفحہ جڑا نا تفسیر ابن کثیر تو میں پڑھ رہا کلی کلی روایت نو میں ہن بیان کروں بے راوی جھوٹا تے تواڈے کام دی نہیں گل صرف دسنی سب جھوٹ ہے. نہ ابن عباس